محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے جب بھی میں قرآن دے ور کے پھول دگاں جب بھی میں قرآن دے ور کے پھول دگاں کھل جام دے اغوال نے تیری زلفاں دے کھل جان دے اغوال نے تیری زلفاں دے
قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڈے جیڑے نال نے تیری زلفاں دے کھیڈے جیڑے نال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے جد وی رات دی سگائی چھا جاندی جد وی رات دی سیائی چھا جاندی آندے پھر خیال نے تیری زلفاں دے آندے پھر خیال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی وڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڑھا ساریاں دا اجدہ اس مقام تے جمع ہونا احباب دا اہتمام و انتظام فرمانا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت شبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ عشاء دی نماز تو لے کے ہن تک کافی سارے علماء کرام خطابات فرما چکے ہیں اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے میں نے احساس ہے ماشاءاللہ تجھے تھکے بیٹھے ہو اللہ تعالیٰ سلامت رکھے صحت خیر و عافیت برکت ایمان والی زندگی عطا فرمائے حضرات اے ادارہ اے مرکز جس دا اے سالانہ پروگرام عظمت قرآن کانفرنس محترم جناب بھائی مولانا عبدالوحید ساجد صاحب انہاں دے رفقا اللہ تعالیٰ سب دی محنت اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے بندے کو لے کوٹھیاں ہون بنگلے ہون جائیداد ہوئے بینک بیلنس ہوئے نوکر غلام ہون الغرض دنیا دی ہر نعمت موجود ہوئے اولاد نہ ہوئے تے بندے نو کچھ بھی چنگا لگدا اولاد
اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے۔ میں مسافر ہاں، دعا کرنا جڑے بھائی جڑیاں بہناں بے اولاد نے، اللہ اپنی رحمت نال نیک صالح نورینہ اولاد عطا فرمائے۔ حضرات، اے اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے، اور اولاد دے اندروں بالخصوص بیٹیاں اللہ تعالیٰ دی رحمت نے۔ ساڈے معاشرے دے اندر بیٹے نوں بڑی حقارت دی نظر نال دیکھیا جاندے۔ بیٹی گھر دے اندر پیدا ہو جائے لوگ پریشان ہو جاندے، مبارکباد وصول نہیں کر دے۔ گھر دے اندر بیٹی پیدا ہوئے، کوئی رشتہ دار کو سجن یار کہے مبارک ہوئے، کہندا مبارک کا دی کیڑا بیٹا پیدا ہوئے۔ حالاں بیٹی اللہ تعالیٰ دی بہت بڑی رحمت ہے، اور قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے جتھے اولاد دا ذکر کیتے ہے، پہلے بیٹی دا ذکر کیتے ہے، بعد دے اندر بیٹیاں دا ذکر کیتے ہے۔ اور اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ میں بلا تمہید اپنی بات شروع کرنا چاہنا۔ آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا وَيَغَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ ترجمہ سماعت فرمانا، ایمان تازہ کر دیا جانا۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو، زمین و آسمان دی بادشاہت میرے ہاتھ دے اندر ہے۔ میں جو چاہنا پیدا کر دینا، چاہواں تے غریب پیدا کر دیواں، چاہواں تے امیر پیدا کر دیواں، چاہواں تے جناب چھوٹے قد والا پیدا کر دیواں، چاہواں تے بڑے قد والا پیدا کر دیواں، چاہواں تے سونا پیدا کر دیواں، چاہواں تے کوجا پیدا کر دیواں، چاہواں تے کاڑا پیدا کر دیواں، چاہواں تے گورا پیدا کر دیواں۔ یخلق ما یشاء، پیدا کرنے والا کون ہے؟ اللہ۔ وہ جویں چاہے جنوں چاہے جنہ دے گھراں دے اندر پیدا کر دے وے، چاہے تے چودھری دے گھر دے اندر پیدا کر دے وے، چاہے تے غریب دے گھر دے اندر پیدا کر دے وے، چاہے تے امیر دے گھر دے اندر پیدا کر دے وے۔ اگے اللہ فرماندے نے یا قبولی من یشاء اناسا، فرمایا میں چاہواں تے بیٹیاں عطا کر دیواں، و یا قبولی من یشاء الذکور، میں چاہواں تے بیٹے عطا کر دیواں، او یزوجہم ذکرانا و اناسا، میں چاہواں تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا، میں چاہواں تے کچھ بھی نہ دیواں، کیونکہ اِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ اکبر۔ اللہ فرمایا میں جانن والا، میں قدرت رکھن والا، میں نو پتے میں جنوں جو عطا کرنا ہے، او بیٹیاں دے وے، او بیٹے دے وے، او بیٹیاں تے بیٹے رلا کر کے دے وے، او کچھ بھی نہ دے وے۔ بولو مرضیاں کی دیاں نے؟ اللہ دیاں نے۔ پھر ایمان والے نو راضی ہو جانا چاہیے، ایمان والے نو عقیدہ بنا لینا چاہیے کہ ہمارا داتا خدا اور کیا چاہیے، جنہ دا داتا صرف اللہ، غور کوئی داتا نہیں چاہیے۔ گڈ کے بولو سبحان اللہ۔
ہمارا داتا خدا اور کیا چاہیے. آواز تھوڑی صاف رکھو کتنے ساؤنڈ والا بیٹا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. جی میرے نال مل کے پڑھ لو اللہ دی قسم مزہ آ جائے. ہمارا داتا خدا اور ماشاءاللہ تسی تے بیدار بیٹھو یہ لگتا ہے جلسہ جی میں غن شروع ہوئے. ہمارا داتا خدا اور رہنما مصطفیٰ اور کیا چاہیے. جس کے داری سے جو مانگو ملے گا وہی. جس کے داری سے جو مانگو ملے گا وہی. سب کا حاجت روا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. آج تو رہبرو رہنما حاجت روا مشکل کشا حضرت مولانا احمد حسن ساجد صاحب. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اور بات آئیے کر دینا چاہنا جن کے کہنے پہ باب بہشت کھلے. جن کے کہنے پہ باب بہشت کھلے. جن کے کہنے پہ باب بہشت کھلے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. اور جس کا ثانی خدا نے نہ پیدا کیا. جس کا ثانی خدا نے نہ پیدا کیا. جس کا ثانی خدا نے نہ پیدا کیا. وہ محبوب خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اللہ دا قرآن کی اعلان کر رہے. اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجهم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انه علیم قدیر.
اللہ اکبر اللہ حضرات آئیے میں ترجمہ بھی کر دیتا اور اللہ دی تعریف بھی بیان کر دیتے نبی پاک دی نعت بھی پڑھی گئی اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے پیغام دیتا کائنات دے لوگوں میں غاجت روا میں مشکل کشا میں دھیوں دین والا میں پتر دین والا جے رب نے بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں اللہ دیاں رحمتاں نے جے تیرے گھر دے اندر بیٹی آگئے اللہ دی رحمت دا پیغام آگے آئے ابو داؤد دی روایت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے نے من کانت لہو انسا ولم یعیدہا ولم یگنہا ولم یؤسر ولدہو علیہا یعنی ذکر ادخلہ اللہ الجنہ فرمایا اے کائنات دے لوگو نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے نو اللہ نے ایک بیٹی عطا کی تھی من کانت لہو انسا ولم یعیدہا ولم یگنہا ولم یؤسر ولدہو علیہا فرمایا اس بچی نو دور جاہلیت دی طرح زندہ درگور نہیں کر دیندہ اس بیٹی نو برا نہیں سمجھدا بیٹی نو منحوس نہیں سمجھدا بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندہ میرے وال توجہ کرنا نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ تعالیٰ نے ایک بیٹی دیتی دور جاہلیت دی طرح زندہ درگور نہیں کردا بیٹی نو برا نہیں سمجھدا بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندہ جڑا پیار بیٹے نال کر دے او کو پیار بیٹی نال کر دے جڑے لاڈ بیٹے نو لڈام دے او کو لاڈ بیٹے نو بیٹی نو لڈام دے جڑیاں محبتاں بیٹے نالے او کو پیار بیٹی نالے میرے پیغمبر فرماندے نے اے بیٹی دا خیال کن والا بندہ رب نو ایڈا چنگا لگ دے فرمایا ادخلہ اللہ الجنہ فرمایا اس خوش نصیب بندے نو اللہ جنت دا داخلہ عطا کر دے گا دوسری حدیث سماعت فرمانا مسلم شریف دی روایت ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من آل جادیتینی حتی تبلغا جاء یوم القیامہ فرمایا جس بندے نو اللہ تعالیٰ نے دو بیٹیاں عطا کیتیاں میرے آقا فرماندے نے یہ بیٹیاں دی پرورش کردہ ریا انہاں دی تربیت کردہ ریا انج سمجھو بیٹی پیدا ہوئی ہے انہیں بولنا سکھئے لا الہ الا اللہ پڑھنا سکھلا دیتا ہے بسم اللہ پڑھنا سکھلا دیتا ہے بیٹی نے پڑھنا سکھئے انہوں نورانی قیدہ پکڑا دیتے بیٹی نے پڑھنا سکھیا ہے انہوں قرآن پاک پکڑا دیتے بیٹی نے پڑھنا سکھیا ہے انہوں جناب بلوغ المرام پڑھا دیتی ہے انہوں مشکات پڑھا دیتی ہے انہوں مسلم پڑھا دیتی ہے انہوں بخاری پڑھا دیتی ہے بیٹی دیاں تربیتاں کر داریا کتے سورہ مریم دا ترجمہ پڑھام دا پہ کتے سورہ نور دا ترجمہ پڑھام دا پہ کتے نبی دیاں بیویاں دی سیرت پڑھام دا پہ کتے نبی دیاں بیٹیاں دا تذکرہ سنام دا پہ آئے مسلم پڑھ گئیاں بخاری پڑھ گئیاں ابن ماجہ پڑھ گئیاں مستدرک الحاکم پڑھ گئیاں پڑھ دیاں دین دا علم حاصل کر دیاں جوان ہو گیاں حتی تبلغا جاء یوم القیامہ تربیت کر دیاں جوانی دے اندر قدم رکھئے جو کی جوان ہویاں نے اچھا نیک رشتہ وے کر کے نکاح کر دیں دے نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد دا ساتھ بھی دے گا اللہ اکبر اللہ کس پیغمبر دا ساتھ ملے گا وہ لوگوں جداں دے بارے میں گلی گلی محبت تے پیار نل کہندا پھرنا کیوں میں بار بار اپنے پیغمبر دا تذکرہ کرنا اللہ دی قسم میرا ایمان ہے میرا عقیدہ ہے جتے رب دی ربوبیت دا تذکرہ ہوئے اوتھے نبی پاک دی ختم نبوت دا تذکرہ ضروری ہے جتے اللہ دی توحید دا تذکرہ ہوئے اوتھے نبی پاک دی رسالت دا تذکرہ ضروری ہے جتے
میرے رب دیاں تعریفاں کون اوتھے میرے پیغمبر دیاں نعتاں ضروری نے ایتے سوا تے کہندا پھر نواں محفل وچ آقا دی گل بات ضروری ہے ہاں جی ضروری ہے پھر کہو گج کے سبحان اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں غمد ضروری ہے اوویں نعت ضروری ہے جویں غمد ضروری ہے اوویں نعت ضروری ہے کوئی مننے یا نہ مننے ساڈا عقیدہ ہے کوئی سمجھے یا نہ سمجھے ساڈا عقیدہ ہے او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے جویں غمد ضروری ہے اوویں نعت ضروری ہے مجاہد ختم نبوت مولانا عبدالحفیظ مدر صاحب تشریف فرما انہاں دی نظر جملہ کرنا چاہنا اے منکر من جاؤ آقا دی نبوت نو اے منکر من جاؤ آقا دی نبوت نو محشر وچ شفاعت لئی جدی ذات ضروری ہے محشر وچ شفاعت لئی جدی ذات ضروری ہے جویں غمد ضروری ہے بولو اوویں نعت ضروری ہے اللہ اکبر اللہ میں عرض کر رہا ہوں جن نے میرے پیغمبر علیہ السلام دا ساتھ جنوں چاہی دے انہوں چاہی دے بیٹی دیاں تربیتاں کرے بیٹی نل پیار کرے تیسری حدیث پڑھن لگا آئیے غور کرنا توجہ کرنا میں ایک حدیث دے دی من دے اندر ایک واقعات قرآن پاک دے اندر 3 مثالاں دے کے بعد ختم کرانگا اللہ اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ سجی باتا کرا رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے صحیح بخاری دی روایت میرے پیغمبر علیہ السلام میں رحمت کائنات دے سے رحمت کائنات دی زوجہ محترمہ فرمان دیا نے ایک دن ساڈا دروازہ کھڑکیا اے نکر کے میں دروازہ کھولیا ویکھیا ایک کالے جرنگ دی عورت انہیں 2 بچیاں اٹھائیاں نے ایک نو سجے چکے ایک نو کھبے چکے میں نو کہن دیا شاہ کچھ کھان نو گئے تے دے چھڑنا میں بھی بھوکی تے میریاں بچیاں بھی بھوکیاں میں نو کچھ کھان نو دے دے تاکہ میریاں بیٹیاں دا پیٹ بھر جائے وہ ڈس کے دیا باسیا مرکز ابھی بکر دن دران والیا دوستا توجہ کر دیا جانا ماں دا پیار کیسا ہے ماں دی ممتا کیسی ہے ماں دی محبت کیسی ہے اما ایسا فرمان دیا نے اینڈ کر کے میں پورے اپنے گھر دے اندر نظر دڑائی ایک کو کھجور نظر آئی ایک کھجور میں اٹھائی اس بی بی نو پکڑائی اس عورت نے اس ایک کھجور دے 2 ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے دوسرا ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے اس بی بی نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتا وے اللہ کو اکبر اللہ بی بی چلی گئی ماں عائشہ پریشان ہو گیا میرے پیغمبر تشریف لے کے آئے آپ فرماتے ہیں عائشہ کی گلے پریشان نظر آنی ہے کھوئی لگنی ہے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرمان دیا نے اے میرے آقا جی میرے سر دے تاج جی محبوبہ ایک عورت آئی ہے او دیاں 2 بچیاں انہیں میرے کو سوال کیتا ہے
ایک کھجور انہاں نو میں دیتی ہے، انہاں ایک کھجور دے 2 ٹکڑے کر لینے، انہاں 2 ٹکڑیاں نو اپنیاں دویاں بچیاں دے منہ دے اندر ڈال دیتا ہے۔ سونیا اس عورت نے آپ نہیں کھایا، اپنیاں بچیاں نو کھلا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میں ماں دی ممتا ویکھ کے، ماں دا پیار ویکھ کے پریشان ہو گیا۔ لوگوں ماں ایسا بھی تے ایک عورت نا شادی تو بعد ہر عورت دی خواہش ہوندی اللہ مینوں اولاد عطا کرے، میں اپنی گودی دے اندر اپنے لال نو اٹھا کر کے کھلاواں، میں اپنے بیٹیاں تے بیٹیاں نال پیار کراں، پر اللہ دی مرضیاں دین تے آئے تے جنوں چاہے جو عطا کر دے، نہ دین تے آوے تے میرے محمد دی بیوی عائشہ نو بھی اولاد نہ عطا کرے۔ اللہ اکبر، اللہ سونیا اس ماں دا پیار ویکھ کے، اس ماں دی ممتا ویکھ کے میں پریشان ہو گیا۔ لوگوں ماواں دے دل رب نے نرم بلائے نے، ماواں دے دلاں دے اندر رب نے اولاداں دا پیار ایسا رکھیا ہے، ماں کہندی ہے میں ویکھ جاواں پر میری اولاد نو کچھ نہ ہوے، ماں کہندی ہے میں کائنات دے دکھ برداشت کر لواں گی پر میرے کول اپنے اولاد دا دکھ برداشت نہیں ہوندا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر رحمت کائنات علیہ السلام نے سنیا، آپ فرماتے نے مانی بطولیا من غادق البنات بشیر فآخسن الیہن قلنا لہو سترم من النار۔ فرمایا عائشہ جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا، جدے اتے بیٹیاں دی وجہ کر کے ازمائش آ گئی، ڈس کے دیا باسی آؤ وہ پوچھیں گا بندہ بیٹیاں دی وجہ کر کے کمیں ازمایا جاندے؟ اللہ دی قسمیں گھر دے اندر بیٹیاں ہی بیٹیاں کوڑے، سکے چاچے دیاں نظراں دیاں نے، اینا دی جداد ساری میرے جو گیے، اینا دی دولت ساری میرے جو گیے، تیرے معاشرے دے اندر جس گھر دے اندر بیٹیاں بیٹیاں گونے، اس گھر نو حقارت دی نظر نہ ویکھیا جاندا ہے، لوگ تانے دیندے تے بیٹیاں والا یہ تے دیاں والا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا، اللہ نہ کرے لاکھ وار نہ کرے کسے دی بیٹی نو طلاق آ دے، ماپیاں دا جینا مشکل ہو جاندے، تھی اپنے گھر دے اندر دکھی گھندی ہے، ماپیاں دیاں راتاں دیاں نیندراں خراب ہو جاندیاں نے، باپ اٹھ دے ماں اٹھ دیے تے دعا کر دیے انشاءاللہ میری بیٹی سلامتی نہ لوے، اللہ ساڑیاں بیٹیاں نو سکھ عطا فرما۔ اللہ اکبر، اللہ انہاں بیٹیاں دے دکھ ماپیاں کولوں برداشت نہیں ہوندے، سیانے کہندے نے او جی بیٹی دکھی او دا جگ دکھی، جی بیٹی سکھی او دا جگ سکھی۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ بیٹیاں دے دکھ بیٹیاں دی تکلیفاں دے باوجود وَآخَسَنَ إِلَيْهِنَّ انہاں پیار کردائے، انہاں محبت کردائے، انہاں دا خیال کردائے، انہاں دے احترام کردائے، انہاں دی تربیت کردے۔ نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، ایگو بیٹیاں ماپیاں واسطے جہنم دے اگے دیوار بن جان گیاں۔ اللہ اکبر، اللہ لوگوں دیاں نو برا نہ سمجھیا کرو، بیٹیاں نو برا نہ سمجھیا کرو۔ اللہ اکبر، اللہ ایویں نہیں میں کہندا پھردا دیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں، دیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں، ماپیاں نو دکھی آوے بک بک روم دیاں، دیاں گھر ماپیاں دے رحمت سمجھ کے بیٹی ماپے ریجاں نال پال دے، عزت تو کیرنوے
رکھ دے سنبھال دے بابل دا گھر چھاڑے ماپیاں دا گھر چھاڑے ایک دن ٹور جام دیاں گھر ماپیاں دے اور دعائیہ جملہ کہنے والا آمین کہہ دینا دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے پوچھیوں نہ کولوں جیڑے دکھیے نہ جیاں دے ماپیاں دے گھر پیر رکھنے ہنجو نے بغان دیاں گھر ماپیاں دے رون کانے ہوندیاں اللہ اکبر اللہ میں تین حدیثاں پیش کیتیاں میرے پیغمبر نے تینا حدیثاں دے اندر بیٹی دا مقام مرتبہ بیان کیتا اللہ اکبر اللہ آگے خراب دے آج ساڑھے معاشرے دے اندر بیٹی دا احترام کیوں نہیں کیتا جاندہ بیٹی نال پیار کیوں نہیں کیتا جاندہ جی بیٹیاں دا کیے بیٹیاں پرایا بانے نامے تے بیٹیاں نال چمکیا کر دینے نامے تے جناب بیٹیاں نال چلیا کر دینے میں نو پیدا کرن والے رب دی قسمے اگر بیٹی دی تربیت چنگی ہوئے رب بیٹی دی وڈا کر کے ماپیاں دا نام اچھا کر دیندہ ہے اللہ اکبر اللہ میں تین مثال دیکھے انشاءاللہ 15 منٹاں دے اندر بات سمیٹنا چاہ رہے ہیں اللہ اکبر اللہ آئیے اللہ دا قرآن سماعت فرمانا میں نو شیخ مولانا عبدالوہی ساجد صاحب فرما رہے سنے قرآن نے پاک کثرت دن پڑھنا ہے سننا اللہ دا قرآن ہے اللہ فرماتے نے وَلَمَّا توجہ تلکا مدینہ قال عسى ربی یہدینی سواء السبیل ولما ورد ماء مدینہ وجد علیہ امة من الناس یسکن ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابنا شیخ کبیر فسقا لهما ثم تولى الى الظل وقال ربی انی لما انزلت الی من خیر فقیر ابتغي غداهما تمشي على استغيام اللہ اکبر اللہ تعالیٰ نے ایک بیٹی دا تذکرہ قرآن پاک کے اندر کیتا کون کہندے بیٹیاں نامے نہیں چمک دے آپ ایک بیٹی دی وڈا کر کے اللہ تعالیٰ نے کیویں عظمتاں عطا کیتیاں اللہ دے پیغمبر حضرت شعیب دیاں بیٹیاں جانور پلان واسطے جناب کنویں تے گئیاں نے ادھر موسیٰ پیغمبر چل دے آئے اللہ اکبر اللہ ویکھیا دو جوان لڑکیاں اپنے جانوراں نو روک کر کے اللہ گتھلا کھڑیاں نے اللہ اکبر اللہ حضرت موسیٰ چل دے انہاں بچیاں دے قریب گئے جا کے کہنے لگے میریو بہنوں کیوں نہیں اپنے جانوراں نو پانی پلا رہیاں اللہ اکبر اللہ اور دوسری بات دے وے کہ اپنے گھروں کلیاں کیوں باہر نکلیاں کتے گیا تواڈا ویر تے کتے گیا تواڈا باپ بچیاں رو پیاں تے رو کے کہنے لگیاں اللہ والیا ویر رب نے دیتا کوئی نہیں تے باپ بڑھڑا ہو گئے مجبوریاں کروں باہر لے آئیاں نے اللہ اکبر اللہ کدوں کو شوق نہ کروں باہر نکل دائے اور لوگوں اسے مجبور بیگل بیٹی نو بدار جمدر ویک کر کے پریشان نہ کریا کرو پتہ نہیں انہوں کیڑیاں مجبوریاں کروں باہر لے کر کے آگیاں نے اللہ اکبر اللہ آگے غار کرنا حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے اپنے جانورانو پانی کیوں نہیں پلا رہی
گئیاں. ادھر میری طرف توجہ کرنا. اللہ اکبر. انہاں دے جانوراں نو خضر تے موسیٰ نے پانی پلائے. یہ اپنے گھر وال چلیاں گئیاں نے تے خضر تے موسیٰ نکر کے جناب ایک درخت دے سائے دے نیچے چلے گئے نے تے رب دے کولوں دعا کر دے نے ربی انی لما انزلت الی من خیر فقیر. اللہ سونیا بھوک لگیے کھانا چاہیے, بھوک لگیے کھانا چاہیے. نبیاں نے جیڑی بھی ضرورت پئی تے کدے کولوں منگیا اللہ کولوں. حضرت موسیٰ کوئی دوست نہیں, کوئی رشتہ دار نہیں, کوئی سجن یار نہیں, بیگانہ علاقے درخت دے سائے دے نیچے بیٹھ کے دعا کر دینے اللہ سونیا, اللہ سونیا بھوک لگی ہے کھانا چاہیے ربا میں تیرے در دا منگتا, میں تیرے در دا فقیر ہے. اللہ آسمان تو وعدائی موسیٰ پریشان نہ ہو, تو روٹی منگدا پے اسی روٹی بھی دوانگے تے بوٹی بھی دوانگے. اللہ اکبر. روٹی بھی دے مانگے, روٹیاں پکان والی بھی دے مانگے. آئیے غور کرنا حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی. ادھر بیٹیاں گھر کے اندر چلیاں گئیاں. باپ کہندا بیٹا کی گل ہے آج وقت تو پہلا گھر کے اندر آ گئیاں جے بابا جان اج کلا والا مل گیا انہیں ساڑھے جانوراں نو پانی پلا دیتا اس واسطے جلدی گھر کے اندر آ گئیاں. حضرت شعیب فرماتے ہیں بیٹا جاؤ انہوں بلا کر کے لے آؤ, وہ دی محنت دی مزدوری دیتی جائے. انہاں دوواں بچیاں دے اندروں ایک بیٹی چلی گھروں نکل گئیے. ان دل دے اندر سوال پیدا ہوندے او میری او بیگنو میری او ماں اے کردار نوٹ کر کے لے جانا, اپنی عزت نو سنبھال کر کے رکھیا کرو. تہاڈی عزت دی وجہ کر کے بھراواں دیاں پگڑیاں بلند رہن گیاں, تہاڈی عزت دی وجہ کر کے باپ دا سینہ چوڑا رہے گا, تہاڈی عزت دی وجہ کر کے شوہر دا سر نہیں جھکے گا, بیٹیاں دا سر نہیں جھکے گا. اپنی عزت دے اپنے جسم میں اپنے وجود نو سنبھال کر کے رکھیا کرو. اللہ دی قسمیں تہاڈا وجود بھائیاں دی غیرت ہے, باپ دی عزت ہے. اللہ اکبر. ویکھنا کتے بھراواں دی تے باپ دی عزت گلیاں دا ککھ نہ بنا دینا. اللہ اکبر. اینڈ کر کے قدر تے شعیب دی بیٹی کرو چلن لگی ہے. حضرت موسیٰ نو بلان واسطے جا دیئے. دل دے اندر سوال پیدا ہوندے اے بیٹی چلی تے کہ سمداد نالے, اس بیٹی نے پردہ کیتا تے کہ سمداد نالے, اس بیٹی نے چادر لئی تے کہ سمداد نالے, اس بیٹی نے چال دا انداز کی اپنایا. آسمان نہ تو وعدائی اللہ فرماتے نے فجا اتغو اگداغما تمشی الستے گیا. فرمایا ایڈی سونی چال چلیے اسی ایڈی چال دا نام ہی حیا رکھ دیتا ہے. اللہ اکبر. اللہ کیوں جی بیٹی دی وجہ کر کے نہ چمکیا کہ نہیں. اللہ اکبر. اللہ اور قیامت تک سورہ قصص ویوہ پارا پڑیا جاندہ رہے گا. اس بیٹی دی عظمت دے چرچے ہندے رہن گے, بیٹی دی عظمت بلند ہندی رہے گی. ایک کدوں ہوئے گا جدوں بیٹی دی تربیت کیتی ہوئی, جدوں بیٹی نو قرآن پڑھایا ہویا, جدوں بیٹی نو حدیث پڑھائی, جدوں بیٹی نو سورہ نور تے سورہ مریم دا ترجمہ پڑھایا. جے پڑھانا ہی دنیاوی تعلیم پڑھانی چاہیے, وقت دا تقاضا ہے, میٹرک کرانی چاہیے, بی اے کرانا چاہیے, ایف اے ایم فل کرانا چاہیے. جتھے ایم فل ہونا چاہیے تے کم از کم ناظرہ قرآن تے ترجمہ تے آنا چاہیے نا, اوتھے نماز دا ترجمہ تے آنا چاہیے, دینی معاملات دے اندر تے پتہ ہونا چاہیے. اللہ اکبر. اللہ لیکن ساڑی بدبختی بد نصیبی کہ انگلش اتنی پڑھ لیے کہ انگریزانو بھی پڑھا لوانگے, لیکن دین اتنا بھی سکھ نہیں سکے کہ نماز بھی پڑھ لیے. دین اتنا نہیں سکھ سکے کہ اپنے گھر دا ماحول درست کر لئیے. آج ایک رات میں بات اختتام لے کے جانا چاہنا, توجہ کرنا. حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم میں نبی پاک علیہ السلام نے لوگوں دسیا بیٹیاں دیاں تربیتاں کیویں کرنیاں نے. میں وعدہ کیتا سی 3 مثالاں دیواں گا لیکن ایک کٹ دیتی آخری بات بیان کر کے تھوڑی تھکاوٹ دی وڈا کر کے بات ختم کرنا چاہ رہے ہیں. میرے پیغمبر رحمت کائنات علیہ السلام تشریف فرماؤ اور میرے پیغمبر دی بیٹی حضرت فاطمہ میرے پیغمبر دے قریب تشریف فرما نے. توجہ کرنا ایویں 5-7 منٹاں دے اندر بات سمیٹن لگیاں. میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو قریب بلائے. میرے پیغمبر نے دسیے لوگو تیاں دی تربیت کیویں کری دیے, بیٹیاں نو کیویں سمجھائی دے, بیٹیاں دی تربیت کیویں کری دیے. آقا بیٹی دے قریب بیٹھے نے, مت سمجھنا میرے پیغمبر بیٹیاں پیار نہیں کر دے. آپ نے پیار کیتے تے انتخاب دا پیار کیتے. بیٹی ملن واسطے آئیے, آپ استقبال واسطے کھڑے ہو گئے نے. بیٹی ملن واسطے آئیے, جتے میرے پیغمبر آپ بیٹھے نے بیٹی نو تے بٹھائے. میرے پیغمبر سفر تو واپس آئے نے, پہلے مسجد نبی دے اندر گئے نے, مسجد نبی تو بعد سب تو پہلا گئے نے تے بیٹی دے گھر دے اندر گئے نے. میرے پیغمبر نے پیار کیتا, آپ فرماتے نے الفاطمہ بذات منی ومن اداخا فقد ادانی. لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا, جنہیں فاطمہ نو دکھ دیتا میں محمد نو دکھ دیتا. لیکن جدوں تربیت دیاں واریاں آئیاں, ایک دن باپ بیٹی بیٹھے نے, آپ فرماتے نے بیٹا مت سمجھنا میں محمد دی بیٹیاں, مت سمجھنا میں محمد دی بیٹیاں, میں ایویں جنت دے اندر چلی جاواں گی. بیٹا جنت دے اندر جانے تے اے مالی یا فاطمہ, بیٹی نیک عمل کرنے ہونگے, بیٹی چنگے کام کرنے ہونگے. اور حضرت فاطمہ نے میرے پیغمبر دی تربیت نو کیویں سینے لایا, جس طرح میرے تو پہلا مولانا عادل صاحب بیان کر رہے سنے. اللہ اکبر. حضرت فاطمہ گھر دے اندر چل دیاں پھر دیاں نے, رب دے قرآن دیاں تلاوتاں کر دیاں پھر دیاں نے, کھانا تیار کیتا تے قرآن پڑھیا. اللہ اکبر. گھر دیاں صفائیاں کی دیاں تے قرآن پڑھیا, اور اپنے وجود نو اس قدر سنبھالیا, اس قدر چھپایا. حضرت فاطمہ بازار دے اندر چل دیاں نے, اللہ دی قسمیں انہاں دی چال ویکھ کے جنت دیاں حوراں رش کر دیاں نظر آندیاں نے. اللہ اکبر. لوگو پھر عظمتاں کی ملیاں. ایک دن میرے پیغمبر دے کولے فرشتہ آیا, آ کے کہندا سونیا میں پیغام لے کے آیا. او فرشتہ کی پیغام لے کے آئے؟ آپ فرماندے نے مینوں فرشتہ دس کے گیا. فرشتہ کہندا سونیا بے ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ. فرمایا سونیا اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے. سرداری ایویں نہیں ملی, کردار دی وجہ کر کے ملی ہے. سرداری ایویں نہیں ملی, سب کچھ میرے پیغمبر دے طریقے دے مطابق گزارن دی وجہ کر کے ملی ہے. اللہ ساڑیاں بہناں بیٹیاں نو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ جو میں بیان کیتا میرے سمیں سب نو سنا کے عمل کرن دی توفیق, اور اللہ تعالیٰ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. بھائی یاسین صاحب دا ایک حکم ہے جے اگر اجازت دیو تے پورا کر لیے. ماشاءاللہ بیدار بیٹھے ہو, میں نے لگتا ہے ویسے تسی بیدار ہو جانا ہے جدوں میں چھیڑنے. تاغا دی شان والیا فلکاں تے جان والیا, تاغا دی شان والیا فلکاں تے جان والیا, تاغا دی شان والیا فلکاں تے جان والیا. شان تیری بلے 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 بلے, شان تیری بلے بلے رب بھی سلام گھلے. شان تیری بلے بلے رب بھی سلام گھلے. دشمناں تے پیراں پھلے چادراں وچھان والیا فلکاں تے جان والیا, تاغا دی شان والیا فلکاں تے جان والیا. تذکرے نعام تیرے
تیرے عام تیرے تذکرے نعام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والے حلقاں تے جان والے آغا دی شان والے حلقاں تے جان والے کڈا سونا نام تیرا نام تیرا نام تیرا نام تیرا نام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا کڈا سونا نام تیرا اچا گئے مقام تیرا ہر کوئی غلام تیرا آیتاں سنان والے حلقاں تے جان والے طاقت دی شان والے اللہ تعالیٰ اس سونے دا تابعدار اور فرما بردار بنائے دعا کرو اللہ تعالیٰ بیماروں شفا عطا فرمائے اور بے اولاداں واسطے خصوصی دعا کرو ساڑھے بھائی محترم جناب بھائی ناصر محمود صاحب گوندرہ والے تو اللہ تعالیٰ انہیں ایک سال انہیں اولاد عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا ولم تغفر لنا وترحمنا لنکون من الخاسرین یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما میرے اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڑھے بیماروں شفا عطا فرما یا اللہ جتے کتے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ نصیب فرما اے شاہا دنیا تے دوا خانے بڑے نے مالکہ شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دل شفاواں عطا فرما میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ بے بساں بے کساں دیاں پریاداں سن لے یا اللہ مقروضاں دے قرضے اتار دے میرے اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ جڑے بھائی جڑیاں بہناں بے اولاد نے یا اللہ اپنی رحمت نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ بالخصوص ساڑھے بھائی ماہر ناصر محمود صاحب یا اللہ انہوں نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ جنہاں نو اولاداں تاکیتیاں والدین دے فرما بردار بنا یا اللہ میرے سوید جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی بخشش فرما یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا میرے اللہ انہاں دیاں قبراں نو تحت نگاہ فراق فرما یا اللہ جنہیں تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے انہاں دندروں کسے دا کوئی بھی عزیز اس دنیا تو چلا گیا سب دی مغفرت فرما سب دی بخشش فرما یا اللہ اس ادارے دے بانی مولانا محمد الیاس صاحب یا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرما یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا میرے اللہ انہاں دی قبر نو تحت نگاہ فراق فرما یا اللہ انہاں دے بیٹے مولانا عبدالوحید ساجد صاحب انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ اس مرکز نو تا قیامت آباد اور شاد فرما انہوں آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما یا اللہ اس مرکز دے معاونین منتظمین سب دے کاروبار مال و جان اہل و عیال دے اندر برکتاں عطا فرما یا اللہ تیرے بندے تیریاں بندیاں رات گئے تک تیرا ذکر سن واسطے تیرے نبی دا ذکر سن واسطے تشریف فرما نے یا اللہ جویں اج تیرے گھر دے اندر کٹھے ہاں کل قیامت والے دن نبی پاک دی قیادت دے اندر کٹھے ہاں جنت دا داخلہ نصیب فرما یا اللہ کل قیامت والے دن نبی پاک دی شفاعت نصیب فرما نبی پاک دے ہتھوں حوض کوثر نصیب فرما میرے اللہ کل قیامت والے دن سانو سارے انو اپنے عرش دا سایہ نصیب فرما میرے اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما میرے اللہ جن احباب نے آج دے پروگرام نو ترتیب دیتا جس لحاظ نال بھی اس کانفرنس دے اندر حصہ ڈالیا میرے اللہ اپنی رحمت نال قبول فرما کے نجات دا سبب بنا میرے اللہ ہدایت دا سبب بنا علماء کرام تشریف لے کے آئے طلبات تشریف لے کے آئے نوجوان بزرگ ماما پیڑاں تشریف لے کے آئیاں یا اللہ سب دا آنا قبول فرما قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما درجات بلند فرما میرے اللہ گناہ معاف فرما درجات بلند فرما میرے اللہ اپنی رحمت دل زندگی شان والی موت ایمان والی نصیب فرما
خاتمہ بالخیر فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک.